کہ جڑا رب العالمین اینیاں قوتاں دا قدرتاں دا مالک ہے اسی اپنی زندگی دے اندر اپنیاں ڈورا تے اپنا توکل اس اللہ دی ذات تے رکھے آ جائے پروانے او قرآن دے اللہ دا قرآن سن لو تے اپنیاں زبانہ تے سبحان اللہ دے ترانے جاری و ساری فرما لینا آج دے عظیم الشان خطبہ جمعہ دے اندر میری ساری گفتگو دا خلاصہ اور میری ساری گفتگو ایسے ہی دائرے دے اردا گرد محدود رہے گی توکل علی اللہ اللہ دی ذات تے اسا بھروسہ رکھنا تے اللہ دی ذات تے اسا مان رکھنا اللہ دا قرآن اعلان فرما رہا ہے اللہ ذو الجلال فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو فرمایا میں رب العالمین اے چاہنا وا میں اللہ ذو الجلال اے آنا وا کہ میرے بندے اس چاند روزہ زندگی دے اندر اس اللہ دی ذات توکل رکھ لین وتوکل علی الحی الذی لا یموت اس اللہ دی ذات بھروسہ رکھ لین کہ جس رب نو موت نہیں آ سکدے پر اسی اج دنیا والیاں دا نظام بڑا عجیب ویکھ رہے ہیں کوئی بندہ اٹھدا لے مینوں کیڑی ضرورت ہے لوڑ اینیاں دولتاں میرے کول نے 7 نسلاں بہ کے کھان تے مکن دا نام نہیں لے سکدیاں آپے اوکھے ویلے بنن گے اے دولتاں میرے دست و بازو بن جان گیاں اے دولتاں تے میرا توکل تے بھروسہ ہے میرے بھائیو میرے برادر اینا دولتاں تے والا کیویں مان رکھے جا سکدا ہے اساں ویکھے آئے کل دا لکھاں جو کھیلن والا اج گلیاں دے ککھاں نالوں وی ہولا نظر آ رہا ہے کل دا ارباں خرباں دیاں گلاں کرن والا اج لوکاں دے لتھے پا پا کے گزارا پیا کردا ہے اس مال تے دولت والا کیویں بھروسہ رکھیا جا سکدا ہے کوئی اٹھدا لو جی مینوں کادیاں ضرورتاں تے لوڑاں تے تھوڑا نے اقتدار میرے کول اختیار میرے کول وزارتاں صدارتاں میرے کول مینوں والا اللہ دی ذات تے توکل دی کی ضرورت میرے بھائیو اینا عہدیاں تے اینا وزارتاں صدارتاں تے والا کیویں مان رکھیا جا سکدا ہے اساں اپنے اکھیں ویکھے آئے اج دا وزیر اعظم کل نو جیل دیاں سلاخاں پیچھے نظر آ رہا ہے اس واسطے عہدے تے توکل نہیں اس واسطے اقتدار اختیار تے بھروسہ نہیں رکھیا جا سکدا کئی نہ سمجھ اے اساں ویندیاں ویکھے نے سندیاں ویکھے نے کہ آندا لو جی مینوں کادی ضرورت ہے شیراں ورگے اللہ نے بیٹے عطا فرمائے نے اوکھا ویلا بنے گا اے میری سہارا تے لاٹھی بن جان گے اوکھیاں مصیبتاں آنگیاں تے میرے دست و بازو بن جان گے میرے بھائیو میرے برادر اینا اولاداں تے والا کیویں مان رکھیا جا سکدا ہے اللہ ذوالجلال دی قسم اساں اپنے اکھیں ویکھے آئے کدے کدے بڑھے ماپیاں نو جوان بیٹیاں دیاں لاشاں اٹھا کے قبرستان وچ لے جانیاں پیندیاں نے اینا اولاداں تے مان کیویں رکھیا جا سکدا ہے اساں اپنے اکھیں ویکھے آئے بیٹا چنگا بھلا
اپنی فیکٹری دفتر اندر گیا ہے تے شام نو ایمبولینس اندر واپس آ گیا ہے اینا اولاداں تے والا کیویں پروسے کیتے جا سکدے نے اینا اولاداں تے والا مان کیویں رکھے جا سکدے نے اور گل بڑی پیاری شاعر کردہ فرماندے نے اے تو ٹورن جنازے گبروان دے گل پینن لباس فقیران دا پٹرے تیل اراج سمدیاں بس رہے نشان شریران دا ایتھے رونا پوے شہزادیانو مندہ حال وزیران دا تدبیران دے چارے نہیں چل دے جدو واجدے نے تیر تقدیران دے جدو اوندی دش دیا سبنانو آ دنیا دا مال تے دنیا دیا دولتا اے دنیا دا روپیہ پیسہ جدو اوندی دش دیا سبنانو بن جاندی اکام بنے ریدا جد کاویں و آشا کرنا ہے کی چائی محل اوچے ریدا مالک جا پیندے قبرینے مالک جا پیندے قبرینے در واجدی واشدے ڈیرے دا میرے بھائیو میرے برادر اینا حکومتاں تے مان نہیں رکھے جا سکدے اینا دولتاں تے توکل نہیں رکھے جا سکدے شیراں ورگے بیٹیاں تے توکل نہیں رکھے جا سکدے اور توکل کرنا تے کیڑی ذات تے توکل اشا رکھنا فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ اس اللہ دی ذات توکل رکھنا جنوں موت نہیں آ سکدے دعا کر اللہ سانو اپنی ذات تے بھروسہ رکھن دی توفیق عطا فرمائے میرے بھائیو میرے برادر توکل دی گل ہو رہی ہے نا اللہ ذوالجلال والاکرام دے کوئی 1.5 لاکھ پیغمبر تشریف لے آئے نے تے سارے اللہ دی ذات تے توکل رکھنے والے اللہ دی ذات تے سارے پیغمبر بھروسہ کردے نظر آ رہے ہیں میرا دل چاہتا میں زیادہ تو زیادہ تو آنو اللہ دا قرآن سناوا تے قرآن دیا جنیاں ایتاں میں تلاوت کرانگا او دے اندر لفظ توکل بار بار سنن واسطے میسر آئے گا اللہ دے بڑی پیارے نبی تے بڑی برگزیدہ پیغمبر حضرت جناب ہود علیہ السلام نے تے قرآن اعلان فرما رہے اللہ ذوالجلال فرما دینے وَقَالُوا يَا هُودُ مَا جِئْتَنَا بِبَيِّنَةٍ وَمَا نَحْنُ بِتَارِكِي آلِهَتِنَا عَنْ قَوْلِكَ وَمَا نَحْنُ لَكَ بِمُؤْمِنِينَ إِن نَّقُولُ إِلَّا تَرَاكَ بَعْضُ آلِهَتِنَا بِسُوءٍ قَالَ إِنِّي أُشْهِدُ اللَّهَ وَاشْهَدُوا إِنِّي بَرِيءٌ مِّمَّا تُشْرِكُونَ مِن دُونِهِ فَكِيدُونِي جَمِيعًا ثُمَّ لَا تُنظِرُونَ إِنِّي تَوَكَّلْتُ عَلَى اللَّهِ اللہ دا قرآن
جناب ہود علیہ السلام دا ذکر خیر کر رہا ہے، اپنی قوم دے سامنے حق دا پیغام تے سچ دا پیغام لے کے اللہ دے نبی جناب ہود تشریف لے آئے نے۔ اے قوم والے آندے نے ہود گال سن لے، ما جئتنا ببینۃ وما نحن بتارکی آلہتنا عن قولک وما نحن لک بمؤمنین۔ اے ہود گال سن لے، جیڑا دعوت پیغام تو لے کے آئے، پیغام تو لے کے آئے، وما نحن لک بمؤمنین، اشاتے نہیں تیرے تے ایمان لے آنا، اشاتے نہیں تیرے تے یقین رکھنا۔ جناب ہود علیہ السلام فرمان دینے میری قوم دے لوگو جاؤ، میرے خلاف منصوبے بنا لو، میرے خلاف پراپیگنڈا تیار کر لو، میں تے تو اڈے سے شرک تو بریاں تے گالو سن لو، انی توکلت علی اللہ، میں تے اللہ دی ذات تے بھروسہ رکھنا وا، میں تے اللہ دی ذات تے توکل رکھنا وا۔ اے تے جناب ہود علیہ السلام سن، اللہ دے کو اور بڑے پیارے نبی نے قرآن انہاں دا بھی ذکر خیر کر رہا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ نُوحٍ إِذْ قَالَ لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنْ كَانَ كَبُرَ عَلَيْكُمْ مَقَامِي وَتَذْكِيرِي بِآيَاتِ اللَّهِ فَعَلَى اللَّهِ توكلت فعلى الله توكلت فأجمعوا أمركم وشركاءكم ثم لا يكن أمركم عليكم غمة ثم اقضوا إلي ولا تنظرون۔ جناب ہود علیہ السلام تو بعد اللہ ذوالجلال جناب نوح علیہ السلام دا ذکر فرما رہے ہیں، قوم نو حق بات دا اعلان سنایا، سچ دا اعلان سنایا، حق بندہ سی قوم تابعدار ہو جاندے، تے قوم والے آنے منصوبے بنانے شروع کر دیتے ہیں۔ اللہ دے نبی جناب نوح نو قتل کرن دے پروگرام تے منصوبے تیار کر رہے ہیں، تے اللہ دے نبی جناب نوح علیہ السلام فرما دینے جاؤ میرے قتل دے منصوبے بنا لو، مینوں تکلیفاں تے مصیبتاں اندر مبتلا کرن دے پروگرام بنا لو، تے جیڑا بھی تسی پراپیگنڈا تیار کر لو، تے تانوں انہاں قوتاں طاقتاں تے مان تے بھروسہ ہوئے گا۔ تے جناب نوح علیہ السلام فرما دینے فعلی اللہ توکلت، میں تے اپنے رب تے بھروسہ رکھنا وا، رب تے توکل کرنا وا۔ سبحان اللہ سبحان اللہ، بار بار اللہ دا قرآن تے اللہ ذوالجلال والاکرام دے پیغمبر اللہ دی ذات تے توکل کر دے نظر آ رہے ہیں۔ میں گل موقدی مقامہ ساری کائنات دے تاجدار آمنہ دے لال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا خیر الورا صدر العلا شمس الضحیٰ سرچشم صبر و رضا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور اطہر آلہ بالا تے
اللہ میرے تے تواڈے والو کروڑوں درود و سلام دیاں بارشاں نازل فرمانا اللہ اپنے پیغمبر دی قبر مبارک دے اپنی رحمتاں دا می برسانا اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دے بارے قرآن اعلان فرما رہے ہیں اللہ ذوالجلال فرماندے نے فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين میرے پاک پیغمبر دے بارے قرآن نازل ہو رہے آئے سونیا ساریاں جیڑیاں محبتاں تے ساریاں بہاراں نظر آ رہی آنے کہتے بلال حبشے تو چل کے تیرا جانشار بن رہے ہیں سونیا کدھر صہیب روم وچوں چل کے تیرا پروانہ تے جانشار بندا چلا جا رہے ہیں کدھر سلمان فارس وچوں چل کے تواڈے صحابہ دی فہرست وچ شامل ہو رہے ہیں سونیا جیڑا بھی دورو تواڈے اخلاق دے تذکرے سندا ہے قریب آگے توانو زبان دا زیادہ اور زیادہ اعلیٰ تے با اخلاق باندا ہے تے سونیا جیڑے صحابہ تیرے اردا گرد بیٹھے نے انہاں کولو کوئی کمی ہو جائے کوئی کوتاہی ہو جائے میں رب اعلان فرما رہے ہیں فاعف عنہم انہاں نو اللہ دی رضا واسطے معاف کر دیا کر واستغفر لہم تے سونے راتاں ویلے کھڑے مسلح تے ہو کے انہاں واسطے بخشش دیاں التجاواں تے دعاواں کر دے نظر آیا کرو وشاورہم فی الامر تے سونے جدوں بھی تساں کوئی کام کرنا ہے انہاں صحابہ نال مشورہ کر لیا کرو وشاورہم فی الامر حالا میرا ایمان ہے کہ اللہ دے نبی انسانہ وچو عقل سلیمہ دے مالک ہویا کر دینے انسانہ وچو عقل کل دے مالک ہویا کر دینے تے اللہ دے نبی نو بھی رب العالمین مشورے دا آرڈر فرما رہنے سونیا کوئی منصوبہ تسا تیار کرنا ہے اینا صحابہ نال اینا جانسارا نال مشورہ کر لیا کرو تے جدو مشورہ مکمل ہو جائے فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ سونے منصوبہ تیار ہو جائے پھر اللہ دی ذات توکل فرما لیا کرو اللہ دی ذات تسا بھروسہ رکھنا ہے اے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو آرڈر ہو رہا ہے اور اللہ ذوالجلال مینوں تانوں مخاطب ہو رہے ہیں مینوں تانوں اللہ ذوالجلال والاکرام سمجھان دی کوشش فرما رہے ہیں اللہ ذوالجلال فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون اللہ ذوالجلال ایمان والیاں نو مخاطب ہو رہے ہیں میرے بندے اونے میرے فرما بردار اونے میرے ولی اونے میرے دوست اونے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم بندے مومن تے مسلمان اونے کے جنہ دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے واجہ
وجلت قلوبہم انہاں دے دل ڈر جاندے نے انہاں دے دلاں اندر خوف خدا پیدا ہو جاندا ہے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتہ تے جدو انہاں دے سامنے قرآن پڑھیا جاندا ہے انہاں دے سامنے قرآن دیاں تلاوتاں کیتیاں جاندیاں نے زادتہم ایمانا انہاں دے ایمان اندر وعدے ہو جاندے نے اضافے ہو جاندے نے ایمان والے اونے قوالیاں تے پنگڑے نہیں پاندے ایمان والے اونے شرنگیاں تے تپلیاں تے واجیاں تے پنگڑے پاندے نشر نہیں ہوندے بلکہ ایمان والے اونے اللہ والے اونے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتہ اللہ دے قرآن جدو نہ دے سامنے پڑھیا جاندا ہے اللہ دے قرآن دے حرفاں تے ایتانو انہاں دے سامنے تلاوت کیتا جاندا ہے زادتہم ایمانا انہاں دے ایمان اندر وعدہ ہو جاندا ہے اضافہ ہو جاندا ہے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ ایمان والے قدم قدم تے اللہ دی ذات توکل رکھ دینے پروشہ رکھ دینے اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں تے لکھ وار میں جندڑی کول کماواں اللہ دے قرآن دیاں ایتاں تے الفاظ تو سماعت فرمائے نے میرا جی چاہتا ہے کہ میں ساری کائنات دے تاجدار تے حضرت محمد مصطفیٰ آنکھوں محبت نال صلی اللہ علیہ وسلم دی زبان رسالت تو نکلے الفاظ سناوا اللہ دے نبی دی زبان تو نکلے الفاظ تو آڈے گلے دی مالا بناندہ چلا جاوا تے تو آڈیاں چولیاں دی زینت بناندہ چلا جاوا قسمتہ والے تے مقدرہ والے ہو کہ اللہ دے کار دے اندر بے کہ اللہ دا قرآن سن دے ہو تے صاحب قرآن السلام دے فرامین نوٹ فرما رہے ہو کال ایتھے بھی توکل دی ہوئے گی پروشے دی ہوئے گی حدیث پاک دے الفاظ نوٹ فرما لو ان عمر بن الخطاب قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول لو انکم تتوکلون علی اللہ حق توکلہ لرزقکم کما یرزق الطیر تغدو خماسا وتروح بطانا حضرت عمر بن خطاب اس روایت راوی نے فرماندے نے میں اللہ دے نبی علیہ السلام نو بیان کر دیا سنے آئے اللہ دے نبی فرماندے نے لو انکم تتوکلون علی اللہ حق توکلہ لرزقکم کما یرزق الطیر تغدو خماسا وتروح بطانا جگہ دے پیر علیہ السلام نے فرمایا اللہ فرماندے نے میرے بندے اگر میرے تے صحیح مانے اندر توکل کر لین میرے بندے میرے تے صحیح مانے اندر پروشہ رکھ لین تے میں اپنے بندیانو انج رزق عطا فرماواں گا انج دا توکل میرے بندے میرے تے رکھن جویں چڑیاں کوے تے جانور توکل کر دینے اللہ فرماندے نے میں اپنے بندیانو انج رزق عطا فرماواں گا جویں میں پرندیانو چڑیاں کویانو رزق عطا فرما دینا وا نہیں جے ویندے کدی اپنے گریبان اندر منہ پا کے سوچیا کرو اینا چڑیاں دے توتیاں دے کویاں دے کیڑیاں کوئی فیکٹریاں نے اینا دے کیڑے کوئی کارخانے چل دینے پہ تے کیڑے کوئی دفاتر اندر ملازمتاں کر دینا شرعوں دینے کوئی کاروبار نہیں کوئی فیکٹریاں تے کارخانے نہیں دن چڑھ دے
भुखे अपने घौसलियां चों निकलदे ने, शाम वेले रजे रजाए अपने घौसलियां दी तरफे वापस लौट जाते ने। ते अल्लाह जुल जलाल वाल कराम दे बंदे अगर ना परिंदियां दी तरह अल्लाह दे भरोसा रख लैन, अल्लाह फरमांदे ने मैं इंज इन्हां नूं रिज़्क़ अता फरमावांगा जिवें मैं परिंदियां नूं रिज़्क़ अता फरमाना वा। पर सारा दिन सुबह तो लैके शाम तक असी इसे ही जुस्तजू दे अंदर माल हासिल किया जाए, रुपया पैसा हासिल किया जाए, नहीं वेंदे हलाल दा के हराम दा। सूद दा माल मिल जाए तो खैर छल्ला, यतीमा दा माल आ जाए गुजारा हो सकता है, और जनाब शराब दा पैसा मिल जाए गुजारा हो सकता है। सारा दिन असी रुपए पैसे पिछे नसदे भजदे नजर आ रहे हैं। रिज़्क़ नूं हासिल करने वास्ते असी बड़ी तको दौ करने हैं। और मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इन्ना रिज़्क़ ला यतलुबुल अब्दा कमा यतलुबुहु अजलुहु। रिज़्क़ बंदे नूं इंज लभदा जिवें मौत लभदी है। आ वेंदे नहीं जे किसे दी मौत जिवें किसे नूं नहीं मुयस्सर आ सकदे, एवें किसे दा रिज़्क़ भी अल्लाह जुल जलाल किसे नूं नहीं जान देंदे। मेरे भाइयों मेरे बरादर इत्थे भी गल तवक्कल दी है। सुभान अल्लाह सुभान अल्लाह। वाह सोनिया साडियां तरबियतां करन दा तुसां हक अदा कर दिता। और मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दा एक और फरमाने गिरामी नोट फरमा लो। मैं अपने बाप दी गल सुनावा बेशक ठुकरा दो कोई हरज नहीं, मैं अपने दादे दी गल सुनावा बेशक जुत्ती दी नोक ते रख के ठुकरा दिता जाए, मैं अपनी जमात दे किसी लीडर ते कायद दी गल सुनावा बेशक उन्होंने रिजेक्ट कर दिता जाए। मैं गल सुना रहा सारी कायनात दे ताजदार हजरत मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा फरमान नोट फरमा लो। आप अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया यदखुलूना मिन उम्मती सबऊन अल्फम बिगैरि हिसाबिन। यदखुलूना मिन उम्मती सबऊन अल्फम बिगैरि हिसाबिन। हुमुल्लज़ीना यस्तरकूना वला यततय्यरूना व अला रब्बिहिम यतवक्कलून। जगां दे पीर रब दे हबीब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया यदखुलूना मिन उम्मती सबऊन अल्फम बिगैरि हिसाबिन। मेरे आका अलैहिस्सलाम फरमाते ने 70,000 बंदा अल्लाह बगैर हिसाबों ही जन्नत अता फरमा देनी है। अरशाद मालिका ज़मीनो आसमान दे खालिका अल्लाह गुनाहगार बड़े आ खताकार बड़े आ, अल्लाह सियाकार बड़े आ अवगनहार बड़े आ। अल्लाह जे अपनी रहमत तुसी फरमा दिओ ते सानू भी बगैर हिसाबों जन्नत दा टिकट अता फरमा दिओ, बगैर हिसाबों ही सानू भी उस जमात अंदर ते गिरोह अंदर शामिल फरमा दिओ। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया यदखुलूना मिन उम्मती सबऊन अल्फम बिगैरि हिसाबिन। 70,000 बंदियां नू अल्लाह बगैर हिसाबों ही जन्नत दा दाखला नसीब कर देंगे। सोने केड़े केड़े खुश नसीब ने ते केड़े केड़े उच्चियां भागां वाले इंसान ने। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने हुमुल्लज़ीना यस्तरकूना वला यततय्यरून
او بندے بغیر حساب و جنت اندر اللہ داخل فرما دیں گے کہ جیڑے نہ تے کہافہ شناساں کو لو جان دینے نہ جا کے نجومیاں دے سامنے اپنے ہاتھ رکھ دینے تے نہ جناب نہ نجومیاں دے کول جا کے اے جناب کہافہ شناسی تے توہم پرستی دا کام کر دینے ویندے نہیں جے آج اسی مسلمان بھی کہلانے اپنے آپنو نبی دا امتی بھی سمجھنے کہیں بے نصیب جا کے توتا لے کے سڑک تے بیٹھے او دے سامنے اپنا ہاتھ رکھ دیندہ آندہ لو جی دسو میری قسمت دا حال احوال کی ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک دفعہ جڑا جا کے اپنا ہاتھ کسے نجومی دے سامنے پیش کر دے اللہ جلال 40 دن دی عبادت نو قبول نہیں فرمان دے اتنا بڑا جرم ہے میرے آقا علیہ السلام نے فرمایا ہن کیڑیاں گلاں کریے تے کیڑیاں توہم پرستیاں ساڈے اندر جنم لے چکیاں نے 5 لاکھ دی 3 لاکھ دی نے کار خریدی ہے اے دے پیچھے ٹوٹا لتر بن لیا جتا بن لیا آندہ نظر بات تو محفوظ رہ گئے 2 کروڑ دی کوٹھی بنا لئیے سب تو اوپر والی بلائی منسل تے انہیں ہنڈیاں مودی مار دیتی ہے تے آندہ کارنو نظر نہیں لگے گئے انہیں جناب کیڑے شرک دے کام تے منصوبے مسلمانہ نے بنا لینے قدم تے اگو بلی لانگ گئی ہے لے جی انہیں میرے رستہ کٹ لیا ہون میں جاواں گا تے میرے واسطے نقصان ہی نقصان ہے میرے باشو میرے برادر میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم ہر نماز دے بعد اللہ دے نبی وظیفہ فرمایا کر دے پڑھیا کر دے آپ پر الصلاۃ والسلام پڑھیا کر دے اللہم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت ولا ينفع ذا الجد منک الجد میرے آقا علیہ الصلوۃ والسلام اے وظیفہ پڑھیا کر دے اللہ جنوں تو نفع دینتے آئے کوئی نقصان نہیں پہنچا سکتا تے جنوں تو نقصان پہنچانتے آئے انہوں کوئی نفع اندر مبتلا نہیں کر سکتا آج مسلمان فیروزہ ہاتھ تے پہن لیندہ آندہ فیروزہ پریشانیاں تو روکے گا نفع دے دے گا کئی کولے گدڑ سنگیاں گھر وچ رکھ دے اے جناب گھر دے اندر جتھے گدڑ سنگی ہوئے اوتھے رزق دی کمی نہیں آ سکدے تے کئی فروزے کملے انگلیاں تے پا کے نفع لب دے پھر دے کعبہ دے رب دی قسم تو فروزے دی گل کرنا پیا میں تینو حجر اسود دی گل سناوا میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان عالی شان نوٹ فرما لو حضرت فاروق اعظم دے بارے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی رسول بیان کر رہے ہیں آپ علیہ الصلوۃ والسلام دے آپ دے پروانے دے بارے صحابی دے الفاظ نوٹ فرما لو انا عابس بن ربیعۃ قال رأیت عمر یقبل الحجر فیقول انی لأعلم انک حجر ما تنفع ولا تسر ولولا انی رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقبل ما قبلتک حضرت عابس بن ربیعہ روایت راوی نے فرمان دینے بیان کر دینے رأیت عمر یقبل الحجر میں جناب عمر نو ویکھیا حجر اسود دا بوسا پہلے دینے حجر اسود نو طواف دے دوران چوم دے نظر آ رہے نے تے نال فرمان دینے انی لعالم انک حجر پروانے قرآن دے پلے بن کے لے جاؤ امیر المومنین حضرت فاروق فرمان دینے انی لعالم انک حجر
میں جاننا تو صرف ایک پتھر ہے، ما تنفع ولا تضر، ما تنفع ولا تضر۔ گجرا والیا نبی دے صحابی دا عقیدہ نوٹ کر لے، ما تنفع ولا تضر، نہ تو نفع دے سکنا تے نہ نقصان پہنچا سکنا ہے۔ تو فیروزے دی گل کرنا، تو جناب فلانے کڑے دی گل کرنا، میں تے تینوں حجر اسود دا قصہ سنا رہا، حجر اسود دی گل سنا رہا وا، تے نبی دا صحابی کہہ رہا ہے ما تنفع ولا تضر، نہ تو نفع دے سکنا تے نہ نقصان پہنچا سکنا ہے۔ حالا حجر اسود او عظیم پتھر ہے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ نے جدو جنت وچوں پتھر اتاریا سی، دودھ دی طرح سفید سی، تے لوکاں دے گناہ چوس چوس کے ایک کالا سیاہ پتھر بن گیا ہے، اور او عظیم حجر اسود میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اج میدان محشر بپائے حجر اسود نو اللہ پیر عطا فرما دیں گے، حجر اسود نو اللہ ذوالجلال ہاتھ عطا فرما دیں گے، حجر اسود نو اللہ اکھاں زبان تے کان عطا فرما دیں گے۔ انج میدان محشر دے اندر چالدا پھردا نظر آئے گا جس بندے نے ایمان دی حالت وچ دا بوسا لیا ہویا، او دا بازو بگڑ لے گا تے اللہ ذوالجلال دے سامنے لے کے آ جائے گا، آکھے گا شاہ والیا انہیں ایمان دی حالت وچ مینوں چومے آئے، اللہ میں دی تیرے سامنے سفارش پیا کرنا وا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے حجر اسود دیاں سفارشاں اللہ قبول فرما کے انہوں جنت دا داخلہ عطا فرما دیں گے۔ او حجر اسود تے امیر المومنین حضرت عمر چومدے نے بے تے حضرت عمر نے بوسا لے آئے تے فرماندے نے انی لعالم انکا حجر، میں جاننا تو صرف ایک پتھر ہے، ما تنفع ولا تضر، نہ نفع دے سکنا تے نہ نقصان پہنچا سکنا ہے۔ ولولا انی رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقبل ما قبلتک، جناب امیر المومنین فرماندے نے حجر اسود گال سن لے، اگر اللہ دے نبی نے تینوں چومیا نہ ہوندا تے عمر کدی بھی تینوں چومدا نہ، اگر اللہ دے نبی نے تیرا بوسا نہ لیا ہوندا تے میں عمر کدی بھی تیرا بوسا نہ لیندا۔ اس واسطے میرے بھائیو میرے برادر اینا فیروزے اندر کچھ نہیں، اینا ہانڈیاں دے اندر کوئی نفع نقصان نہیں، اینا ٹوٹے لتراں دے اندر کوئی نفع نقصان نہیں، نفع بھی رب عطا فرماندا ہے تے نقصان بھی رب عطا فرماندا ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا 70,000 بندے او بغیر حساب و جنت وچ جان گے، نہ تے او شگون پکڑ دینے، نہ او نجومیاں کول جان دینے، نہ او کہافہ شناساں کول جان دینے، وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ او 70,000 بندہ او خوش نصیب ہون گے کہ جڑے توکل رکھ دینے تے عرش والے رب تے رکھ دینے، بھروسہ رکھ دینے تے رب العالمین تے رکھ دینے۔ تو آکر خاں اللہ قدم قدم تے سانو بھی اپنی ذات تے توکل رکھن دی توفیق نصیب فرمائے۔ اللہ دے حضور دعا فرماؤ جو سنیا سنایا عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام المرسلین والحمدللہ رب العالمین۔